بسم اللہ الرحمن الرحیم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وقال النبي صلى الله عليه وسلم إذا رأيتم الذين يقولون سبا أصحابي فقولوا لعنة الله على شركم یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری تمنا ہے میرے لب پہ تیرا قرآن رہے۔ حمد و ثنا کبریائی وڈیائی شہنشاہی بادشاہی اللہ جلا شانہ دی ذات دے واسطے ہے۔ درود و سلام آقا دو جہاں جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات دے واسطے خاص نے۔ اٹھا دو بچے نو۔ پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر تسا احباب دے سامنے امام الانبیاء سید الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پاک صحابہ دی عظمت دے اتے باتاں ہوئیاں۔ آج بھی انشاءاللہ اسے موضوع نو اگے لے کر کے چلیں گے۔ صحابہ دی عظمت، صحابہ دی شان دا دفاع اللہ دی ذات دی بھی سنت ہے، آمینہ دے لال دی بھی سنت ہے۔ صحابہ عظیم ہستیاں ہیں، شان والیاں، مقام والیاں، ایسیاں عظیم ہستیاں کہ ایڈوانس اللہ نے دنیا دے اندر انہاں دے جنتی ہون دے اعلان کر چھٹے اور اسانو اس بات دا حکم دیتا کہ انہاں دے نقشے قدم تے چلنا ہے، انہاں ورگا ایمان لے کر کے آنا ہے۔ اگر انہاں دے ایمان ورگا ایمان لے کر کے آؤ گے، رب العالمین نے اپنی عظیم کتاب دے اندر فرمایا فَقَدْ اهْتَدَوْا، ہدایت یافتہ بن جاؤ گے۔ تو حضرات آج دے اس دور دے اندر جرا سا وقت گزار رہے ہاں، امام حسن بصری رحمہ اللہ تعالی فرمایا کردے سن، اے ابن آدم تیری زندگی رات اور دنہ دے مجموعے دا نام ہے، انما انت ایام و لیالی، جس وقت ایک رات گزردی ہے تو سمجھدا ہے رات گزر گئی، حقیقت دے اندر رات نہیں گزردی، تو گزردا ہے۔ جدو ایک دن گزردا ہے ابن آدم تو سوچدا ہے دن گزر گیا، حقیقت دے اندر دن نہیں گزردا، تو گزردا ہے۔ سورج لمبے فاصلے طے کرن تو بعد جس وقت غروب ہوندا ہے اسا سمجھدے ہاں سورج غروب ہو گیا ہے، حقیقت دے اندر سورج غروب نہیں ہوندا، اسا دی زندگی دا ایک دن غروب ہو جاندا ہے۔ گزردیاں اسا سمجھدے ہاں دن گزر رہے ہیں، راتاں گزر رہی ہیں، پتہ اس وقت چلتا ہے جس وقت اسا خود گزر جانے ہاں،
پھر اکھاں کھل دیاں ہیں، ہوش آندی ہے کہ اے دن نہیں گزر رہے سن، اے راتاں نہیں سی گزر رہیاں، اے اساں خود گزر رہے سا۔ تو حضرات مختصر جی زندگی ہے، اس زندگی دی وفا کسے نو کوئی پتہ نہیں ہے، اس زندگی دی شام کدو ہو جانی ہے۔ جس طرح کے بونگا بلوچا دے اندر تسا ویکھ رہے ہو، اچانک ایسیاں موتاں جنہ دے وہم و غمان دے اندر بھی نہیں سی۔ اللہ احکم الحاکمین دی قضا، اللہ دے فیصلے آئے اور ایک پل دے اندر وہ اس جہان تو دوسرے جہان دے مہمان بن گئے۔ دعا کرو جڑے فوت ہو گئے نے اللہ انہاں نو غریق رحمت فرمائے، اور انہاں دے وارثین، انہاں دے عزیز و اقارب نو اللہ صبر جمیل عطا فرمائے۔ تو حضرات یقیناً یہ بہت بڑی صدمے والی موت ہویا کرتی ہے۔ وقت دا پتہ کوئی نہیں ہے، وقت نو غنیمت سمجھ دیا ہویا۔ اسا لوگ اس تو فائدہ اٹھاون والے بن جائیے۔ آمینہ دلال نے فرمایا نعمتان مغبون فیہما کثیر من الناس، اکثر لوگ ایسے دنیا دے اندر زندگی گزار رہے ہیں، اکثر تھوڑے نہیں، فرمایا کثیر من الناس، لوگاں دے اندروں بہت زیادہ لوگ ایسے ہیں دو نعمتیں ایسی ہیں انہاں دی قدر نہیں کر رہے۔ نعمتان، دو نعمتاں مغبون فیہما کثیر من الناس، غفلت دے اندر، سستی دے اندر گزار رہے ہیں انہاں دونوں نعمتاں نو۔ وہ دو نعمتاں اللہ دے پاک پیغمبر نے فرمایا الصحہ، ایک صحت ہے، والفراغ، ایک خالی وقت دا مل جانا ہے۔ وقت ہے، صحت ہے، اللہ نے عطا کیتی ہے، فائدہ اٹھا لیجئے۔ ایمان ایسا لے کر کے آ جائیے جیسے ایمان نو اللہ نے معیار بنایا ہے۔ رب العالمین نے اپنی عظیم کتاب کے اندر ایک بہت بڑا اعلان فرمایا، قرآن دا پہلا سپارہ ہے۔ اللہ مالک کائنات نے اعلان فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ اوے دنیا کائنات والیو، کائنات دے اندر اپنی زندگی دے سامانوں پورے کرن والے ہو، اللہ سونے نے بڑا سونا اعلان فرما چھوڑیا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ، اگر ایمان میرے صحابہ ورگا ایمان لے کر کے آؤ گے، اگر زندگی گزارو گے میرے پاک پیغمبر دے صحابہ ورگی، تو سادی زندگی دا دن گزرے اللہ دے سونے پیغمبر دے سونے صحابہ دے دینا ورگا، تو سادیاں راتاں گزرن سونے صحابہ دیاں راتاں ورگیاں۔ اللہ فرماندے نے جس وقت تو سادی زندگی تے لیل و نہار، جس وقت تو سادی زندگی دے شب و روز، جدو تو سادی زندگی دے ہر لمحے صحابہ دی زندگی دے ورگے گزرن لگ جان گے نا، اللہ مال کے کائنات نے ہدایت دا اعلان فرما دیتا ہے نا، جدو تو اپنی زندگیاں نو صحابہ دی زندگی تے لے آؤ گے، اپنی زندگی نو صحابہ دی زندگی ورگا بنا لو گے، اللہ فرماندے نے ہدایت والے بن جاؤ گے، ہدایت یافتہ بن جاؤ گے نا۔ آج اسا لوگاں نو ہدایت دی طلب کوئی نظر نہیں آندی نا، اسا لوگاں نو ایمان دیاں قدرہ معلوم نہیں ہو رہی نا، اسا لوگاں نو اسلام نو سمجھ دیاں بڑا معمولی سمجھ دیاں نا، ایسے واسطے اسا لوگ اپنی زندگی اپنی مرضی دے مطابق، اسا لوگ اپنی زندگی دے شب و روز گزار دیاں اپنی منمانیاں تے، اسا قرآن نو پسے پوچھتے سے واسطے کر چھڑے ہیں نا، اس قرآن نو حاصل کرن واسطے، اس اسلام نو حاصل کرن واسطے، اس ایمان نو حاصل کرن واسطے، اسا لوگاں دا خرچ کچھ
نہیں ہویا نا اسا لوگاں دا خرچ کچھ نہیں ہویا نا اسا نے محنت نہیں کی تھی اس اسلام نو حاصل کرن واسطے اس ایمان نو بچاون واسطے اسا محنت نہیں کیتی نا اوے قرآن دیاں قدراں اس واسطے اسا لوگ نہیں کر رہے نا کہ اسا لوگاں نو سارا کچھ ملے مفت اندر بھول گئے ہے نا پوچھے انہاں دیاں قدراں پوچھنا چاہنا ہے اللہ دے پاک پیغمبر دے پاک صحابہ دے کولو پوچھنا چاہنا ہے تے فارس دے سلیمان دے کولو پوچھنا سیدنا سلیمان فارسی فارس دے علاقے اصفہان تو چلن والے حضرات ملک شام گئے نے گھر بار نو چھوڑے ہیں نا عزیزوں اقارب نو چھوڑے ہیں نا او گھر دیاں سالیاں سہولتاں نو قربان کیتا وے نا او ساریاں لذتاں قربان کیتیاں سیدنا سلیمان فارسی رضی اللہ تعالی عنہ نے کس واسطے سارا کچھ قربان کیتی جا رہے نہیں اللہ سونے دین نو سکھن واسطے حضرات شام دے علاقے دے اندر کیویں چلے گئے گھر دے اندر باپ نے بڑیاں کڑیاں مار چھوڑیاں زنجیراں دے نال بن دتا ہے سیدنا سلیمان فارسی نو لیکن ویکھیے اسلام دی طرف کنی ہے نا انہاں سنگلیاں نو توڑے انہاں زنجیراں نو کٹے نا سیدنا سلیمان فارسی قافلے دے نال مل گئے شام پہنچے شام تو چلے نے نا سیدنا سلیمان فارسی رضی اللہ تعالی عنہ حضرات ویکھیے نصیبین دے اندر پہنچ گئے نے نا نصیبین تو اموریا دے مقام تے پہنچ گئے نے نا اموریا دے پادری انہاں دے استاد دے حکم دے مطابق او سیدنا سلیمان فارسی اس اسلام نو حاصل کرن واسطے حضرات مدینے دے سفر دیاں تیاریاں کیتیاں نے نا اپنا سارا کچھ قربان کرن دے واسطے تیار نے نا اور مدینے جان والے او سارا کچھ تو سانو دے دیواں گا اے تو سانو بکریاں بھی دے دیواں گا گائیاں بھی دے دیواں گا لہذا مینوں بھی مدینے دے شہر دی طرف لے جاؤ نا قافلے دے نال شامل ہو گئے سیدنا سلیمان انہاں لوگاں نے اسلام نو حاصل کرن واسطے انی محنت انیاں قربانیاں دتیاں پوچھئے انہاں لوگاں نے اسلام کی ہے حضرات اس اسلام دے واسطے جناب سلیمان فارسی رضی اللہ تعالی عنہ سارا کچھ قربان کیتا ہے اے نصیبین دے علاقے تو اموریا دے مقام تے اموریا دے ملک دے اندر چلے ہیں مدینہ دی طرف اوے قافلے والےو اے ساریاں گائیاں ساریاں بکریاں تو سانو دے دیواں گا اس دے بدلے مینوں مدینے پہنچا دیو قافلے والیاں نے سیدنا سلیمان دے تے ظلم دی انتہا کی تھی مال بھی سارا ضبط کر لیا اور انہاں دیاں مشکاں بھائی بن کر کے سیدنا سلیمان نو حضرات منڈیاں دے اندر غلام بنا کر کے فروخت کر دیتا بکدیاں پکاندیاں اے سلیمان فارسی مدینے دے اندر آئے ہیں مدینے دے اندر اللہ دے پاک پیغمبر دا ظہور ہویا پتہ چلیا مارا کھادیاں مارا کھامن تو بعد اے سلیمان فارسی رضی اللہ تعالی عنہ حضرات اللہ دے پاک پیغمبر دے کول پہنچ جاندے ہیں پہنچ کر کے آمینہ دے لال دیا نشانیاں جیریاں اموریا دے استاد نے دسیاں ہیں کہ وہ تحفہ قبول کرے گا حضرات صدقے دا مال نہیں کھائے گا اور پہاڑ دی دے علاقے دے اندر او دا نزول ہوئے گا اور اسی طرح انہاں دے دونوں کندیاں دے درمیان مہر نبوت ہوئے گی جدو ساریاں نشانیاں پوریاں ہویاں مہر نبوت دے نال چپٹ جاندے ہیں رونا شروع کر دیندے ہیں سیدنا سلیمان فارسی رضی اللہ تعالی عنہ حضرات اس اسلام دی خاطر کیڑے صحابی دیاں باتاں نو شروع کیتا جائے اللہ مال کے کائنات نے اپنے قرآن دے اندر صحابہ دی عظمت دے چرچے کر چھڈے نے نا میں پچھلے خطبے دے اندر بھی اللہ مال کے کائنات دے پاک پیغمبر دے صحابہ دی عظمت دے دفاع واسطے باتاں کیتیاں کہ صحابہ اہل بیت دے نال پیار کرن والے اہل بیت صحابہ دے نال محبت کرن والے اللہ مال کے کائنات نے قرآن دے ہر سپارے اندر انہاں صحابہ دی عظمت دے چرچے کر چھڈے نے نا اللہ مال کے کائنات نے صحابہ دی شان نو بیان کیتا ہے نا اللہ مال کے کائنات نے جس قدر پیار کیتا ہے نا محبتاں کیتیاں نے نا اللہ مال کے کائنات نے اسی قدر اللہ نے انہاں نو ایمان بھی نصیب کیتا ہے نا ایمان سب تو بڑی دولت ایمان دی ہے اللہ نے جدو صحابہ دے نال بے پناہ محبت کیتی پیار کیتا اسی قدر اللہ نے صحابہ نو ایمان دی دولت دے نال بھی مالا مال کیتا ہے وہ لوگ جڑے دولت ایمان دے نال مالا مال ہوئے جنہ دا ایمان اللہ مال کے کائنات نو اس قدر پسند آ گیا اللہ نے انہاں نو اپنے واسطے معیار بنا چھوڑیا ہے اس قدر
اگر ایمان اللہ نو پیارا لگیا ہے صحابہ دی جماعت دا، فرمایا فَإِنْ آمَنُوا، او کائنات والے ہو اینا ورگا ایمان لے کر کے آؤ گے فَقَدْ اهْتَدَوْا، ہدایت والے بن جاؤ گے۔ بڑا پیارا لگیا اللہ نو اینا دا ایمان، پسند آیا۔ انہاں دے اندروں ایک صحابی سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ بھی ہیں۔ اللہ احکم الحاکمین دی جنت دے خریدار اے لوگ سن، ایمان دی دولت دے نال مالا مال ہوئے، جنت دے سودیاں دے واسطے، جنت دی خریداری دے واسطے انہاں لوگاں نے اپنی جان دے نذرانے بھی دیون تو گریز نہیں کیتا۔ اس واسطے ایمان دی قدر پوچھنی ہے، اسلام اور کلمے دی قدر پوچھنی ہے تے انہاں صحابہ دے کولوں پوچھیا جائے۔ حضرات انہاں لوگاں نے اپنی جان دیاں بازیاں لگا چھوڑیاں اس کلمے نو حاصل کرن دے واسطے۔ انہاں لوگاں نو انگیاریاں تے لیٹنا پیا تے لیٹ گئے، انہاں لوگاں نے اسلام نو حاصل کرن واسطے انہاں نو تپدیاں لیٹاں دے تے لٹایا گیا تے لیٹ گئے نے نام، انہاں دے پیراں تے رسیاں پیا کر کے انہاں نو گلیاں اندر گھسیٹیا گیا۔ کیڑا ظلم ہے جڑا انہاں لوگاں تے نہیں ہویا؟ ہر ظلم نو سیائے مگر اللہ سونے دے قلبے نو بلند رکھے آوے۔ حضرات بلال بن ربا انہاں دا نام ہے نا، حبشے دے اندر رہن والا حبشی النسل، رنگ دے کالے نے پر بڑے کرما والے نہیں، اللہ مال کے کائنات نو بڑے پیارے نہیں، اللہ دے پاک پیغمبر نو بھی بڑے پیارے نے، صحابہ نو بھی بڑے پیارے نے نا۔ اللہ کو اللہ ہر قسم دا ظلم برداشت کیتی جا رہے نے نا۔ ایمان قبول کیتا وے جناب بلال نے، رنگ کالا سیاہ حبشی النسل نا، اوے کالے رنگ دا بلال ہے۔ جدو ایمان دیاں دولتاں مل گئیاں، ایمان جدو سینے اندر آیا ہے، اس ویلے پھر کسے نے کس دے رنگ وال دھیان نہیں کیتا نا۔ او عمر بن خطاب جنہ دے بارے اللہ دے پاک پیغمبر نے اعلان کیتا، عمر جڑیاں گلیاں دے اندروں تیرا گزر ہو جاندا وے، او جڑیاں گلیاں دے اندروں عمر تو گزردا وے نا، انہاں گلیاں تو شیطان بھی دوراں لگا دیندا وے، شیطان بھی گلیاں چھوڑ جاندا وے۔ عمر اگر میرے تو بعد کوئی نبی دنیا تے آنا ہوندا، عمر تو نبی بن کے آندا نا۔ اللہ کو اللہ ویکھ را جس وقت بلال حبشی بلال ہے، کالے رنگ دا بلال ہے، ایمان دی دولت سینے دے اندر آئی ہے، پھر کسی نے رنگ دے وال دھیان نہیں کیتا نا۔ او عمر جن دے بارے اللہ دے پاک پیغمبر اعلان کیتا نا، او عمر تینو ویکھ کے تے شیطان بھی راہ بدل جاوے۔ جدو بلال نو ویکھ دے نا، بلال رضی اللہ تعالی عنہ نے جناب بلال نو ویکھ دے نا، ویکھ کر کے جناب عمر کہندے جا آ سیدنا، اساں دے سردار آ رہے نے نا، اساں دے سردار آ رہے نے نا۔ بلال کالے رنگ دا حبشی النسل نا، حبشے دے اندر رہن والا بڑے بڑے ہونٹا والا۔ حضرات کسے نے دھیان نہیں کیتا رنگ کس طرح دا وے، ایمان دیاں دولتاں ایسیاں ملیاں نے، اینا سونا ایمان مل گیا ہے نا۔ عمر ورگے عظیم صحابی بھی سردار کہی جا رہے نہیں، اساں دا سردار آ رہے ہیں۔ ایمان بڑا مضبوط ہے، ایمان بڑا اللہ وے، ایمان بڑا قیمتی ہے نا۔ اللہ کو اللہ جناب بلال امیہ دیاں بکریاں چارن واسطے مکے دے کدے اس بازار اندر کدے اس بازار اندر کدے بکریاں چار دے بلال گارے ہیرا ول بھی چلے جایا کر دے، اینا بکریاں امیہ دیاں بکریاں نو چران دے بلال رضی اللہ کو تعالی عنہ گارے ہیرا دے آلے دیوالے بھی چلے جان دے، بکریاں چران دے دوپہر دا ویلا وے نا، دوپہر دے ویلے بکریاں چرا رہے نے، پسینیوں پسینی ہوئے رہے نا، رنگ بھی کالا سیاہ بلال حبشی دا، اور رنگ دا بھی کالا بلال ہے، اترو پسینے بھی چھائے ہوئے نے نا۔ دوپہر دا ویلا ہے، گارے ہیرا دے کول بکریاں پیا چار دینے نا۔ ایک دفعہ اللہ دے پاک پیغمبر دا گزر ہویا ہے نا، آقا دیاں نظراں پہ گیاں سیدنا بلال حبشی وال، بلال نو ویکھئے، بلال دی طرف ویکھئے نا، بلال ویکھئے نا، بلال نو کہندے نے یار بلال ایک بکری دے چھوڑنا، ہوندا دودھ چولویے دودھ دو کر کے پی لیے نا۔ بلال کہن لگے سونیو بکری تے دین نو دے دیواں، لیکن مالکا نے ہون
سارا دودھ چو کر کے نا بکریاں مینوں دے کے ڈوریا ہے، انہاں دے تھنا دے اندر تے دھارا ہی کوئی نہیں، تو سانوں میں کیڑی بکری دیواں؟ اللہ دے پاک پیغمبر نے فرمایا بلال کوئی بات نہیں، کوئی دے دے، کوئی دو چار دھارا نکلن دیاں نا، کہن لگے او بڈھی جی بکری ہے، اس نو پھر ویکھ لو اگر اس دے اندر کچھ نکلدا ہے۔ اللہ دے پاک پیغمبر نے نبوت والا ہاتھ لگایا ہے نا، اور رحمتاں والے ہاتھاں نو اللہ دے پاک پیغمبر نے اس بکری دے اوتے پھیریا ہے نا، او برتن جڑا گلاس سی مگ سی یا جو بھی سی، او برتن دے اندر دودھ آنا شروع ہو گیا ہے نا، آقا علیہ السلام چوئی جا رہے نے، دودھ برتن دے اندر بھریا جا رہے، ایمان سیدنا بلال حبشی دے دل اندر بھریا جا رہے، ایمان دودھ برتن دے اندر آ رہے ہے، بکری بڈری جی بکری ہے، دودھ دا نام و نشان نہیں، ایک ایسی ہستی ہے، ایک ایسی عظیم و شان ہستی ہے، رحمتہ والا ہاتھ لگ گیا ہے، دودھ آنا شروع ہو گیا، برتن دودھ دے نال فل ہوندا جا رہا ہے، سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ دا دل ایمان دے نال بھریا جا رہا ہے، اللہ اکبر کبیرہ۔ اللہ دے پاک پیغمبر نے دودھ نو نوش فرمایا، دودھ پیون تو بعد کہنے لگے یار بلال شاید تینوں پتا کوئی نہیں، مینوں اللہ سونے نے کائنات دے واسطے ہدایت دا ذریعہ بنا کے بھیجیا وے، اللہ سونے نے مینوں نبی بنا کر کے مبعوث فرمایا ہے نا، بلال میں اللہ دا نبی بن کے آیا ماں، اللہ دا پیغام لے کر کے آیا ماں، ایک دعوت لے کر کے آیا مانا، بلال وہ دعوت کے لیے یا ایھا الناس قولوا لا الہ الا اللہ، بلال میں دعوت لے کے آیا، پیغام لے کے آیا، ہاں لا الہ الا اللہ دا من لو، اس نو سینے دے نال لا لو، تملک العرب والعجم، عرب و عجم دے اللہ مالک بنا چھوڑے گا۔ دعوت دیتی ہے سیدنا بلال حبشی رو، لوگو لا الہ الا اللہ پڑھ لو، لا الہ الا اللہ دا اقرار کر لو، اللہ دی الوہیت دا اقرار کر لو، کائنات دا خالق صرف اللہ دی ذات ہے، کائنات نو پیدا کرن والی اللہ دی ذات ہے نا، اور دنیا والے ہو اللہ دی ذات تو علاوہ کوئی پیدا کرن والا نہیں، اللہ رب العالمین سجدیاں دے حقدار ہے نا، اگر دنیا تے کسے نو سجدہ زیب دیندا وے، اگر کسے دے سامنے جھکیا جا سکدا وے، اگر کسے دے سامنے پیشانی نو ٹیکیا جا سکدا وے نا، کائنات والے ہو اللہ دی ذات ہے نا، اللہ دی ذات تو علاوہ کسے دے سامنے سجدے نہیں کرنے نا، لا الہ الا اللہ، اور کائنات والے اور نظر و نیاز اللہ دے نام دیے نا، اور نظر و نیاز ایک عبادت ہویا کر دیے نا، عبادت ہوئے گی صرف اللہ دی ذات دی ہوئے گی، اللہ دی ذات تو علاوہ کسے دیا عبادتہ نہیں کیتیا جان گیا، اور کائنات والے اور نظر و نیاز ہوئے گی اللہ دی ذات دے نام دی ہوئے گی، اور 10 محرم دے نام تے اللہ دے غیر دے نام تے سبیلا لان والے آؤ، اللہ دے غیر دے نام تے لوگاں دے اندر چیزاں بانٹن والے آؤ، اپنی طاقت دے مطابق ٹافیاں پانی پلاون والے آؤ، اپنی طاقت دے مطابق ایویں خرچ کرن والے آؤ، اللہ دے نام تو ہٹ کے دوسرے دے نام دیاں سبیلا، اللہ دے نام تو ہٹ کے دوسرے دے نام دیاں دے گا، اللہ دے نام تو ہٹ کے دوسرے دے نام دے خرچے، حضرات نظر و نیاز نہیں ہویا کر دینا، نظر و نیاز صرف اللہ دی ذات دا کے نا، لا الہ الا اللہ، اور لوگوں کائنات کے اندر زندگیاں بسر کر والے ہو، عبادت ہوئے گی اللہ دے نام دی ہوئے گی، اے بلال میں تینوں بھی دعوت دینا ماں، تو بھی لا الہ الا اللہ دا اقرار کر لے، اے بلال میں تینوں اس بات دی دعوت دینا ماں، لات منات عزا غبل اے دیویاں سرکار آؤ، اے کسے کم دیاں نہیں ہو، اے کچھ نہیں ہو کر سکدیاں نا، اگر کوئی ذات کرن والی ہے تے سونے اللہ دی کرن والی ہے، اللہ دی ذات علاوہ کوئی کچھ نہیں کر سکدا نا، اے بلال تو کلمہ پڑھ لے، لا الہ الا اللہ پڑھ لے، بلال نو دعوت دیتی آمینہ دے لال نے، بلال میں اللہ دا رسول ہی،
اللہ نے مینوں ہدایت کا ذریعہ بنا کر کے بھیجے ہے۔ سیدنا بلال سوچن لگ گئے، سوچی پہ گئی کلمہ پڑھ لواں گا، امیہ بڑا ظالم ہے، بڑے ظلم کرے گا، ظلم دیاں انتہاماں کر دے گا، کلمہ تے پڑھن نوں میں پڑھ لواں، اے ظالم میرے تے ظالم بڑا ظلم کرے گا۔ اللہ دے پاک پیغمبر دیاں گلاں بھی سینے دے اندر نہیں، اور بلال دے ظلم بھی بلال نو یاد آ رہے نے، جڑے امیہ تے امیہ کرے گا، امیہ دے کیتے جان والے ظلم بھی بلال دے سینے تے وج رہے نے نا۔ ظالم ہے، بڑا درندہ انسان ہے، بڑے ظلم کرے گا، مگر آمینہ دے لال دی توحید والی دعوت اللہ دے پاک پیغمبر دے منہ مبارک تو اور نبوت والی زبان تو نکلے ہوئے جملے بلال دے سینے تے حملہ کیتی جا رہے نے نا۔ سوچی پہ گئے نے، سوچ دے جا رہے نے نا۔ اللہ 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 دے پاک پیغمبر دی دعوت بڑی پسند آ گئی، اللہ دے پاک پیغمبر دی دعوت بڑی پیاری لگی بلال نو، نال اعلان کر چڑھے نا لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ کوئی اندر ورفانا وعدہ ہے کی تار ماننے، نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے، نبیاں تو بکھرا رتبہ پایا سلطان نے، گھر گھر پہنچیا آج نام سرکار دا۔ سیدنا بلال نے کلمہ پڑھیا ہے نا، اور ظلم امیہ دے شروع ہو گئے نا۔ انہوں ظالم نو پتہ چل گیا بلال نے کلمہ پڑھ لیا ہے، بلال نے اللہ دی الوہیت دا اقرار کر لیا ہے، بلال نے اللہ دی ربوبیت نو من لیا ہے نا، تے آمینہ دے لال دا کلمہ بھی پڑھ گیا ہے نا۔ اللہ اللہ اللہ، اس نے سیدنا بلال تے ظلم کرنا شروع کر چھڑے، نالے ماری جا رہے، نالے کٹی جا رہے، کہندے لا تزالو ہاکذا حتی تموتا تکفر بمحمد وتعبد اللہ والعزى۔ اور بلال میری گل نو اپنے کنی پالے، اپنے کنی پالے میری اس بات نو، اے تیرے نال ایویں ظلم ہوندے ہی رہن گئی، ایویں مارا تینوں بجدیاں ہی رہن گئیاں، ایویں تینوں مارا پیندیاں رہن گئیاں، اے تو تک پیندیاں رہن گئیاں نا، جدوں تک تینوں موت نہ آ جائے نا، جدوں تک تو مر نہ گیا، ایویں مارا پیندیاں رہن گئیاں، او تک فورا بھی محمد، یا پھر محمد دا انکار نہ کر دے میں نا، مرن تک تینوں مارا پیندیاں رہن گئیاں، یا مر جائے گا جان چھٹ جائے گی، یا پھر انکار کرنا پوے گا، لات منات عزت ایمان لے کر کے آنا ہوئے گا۔ اللہ کو اللہ اللہ جان بچانا چاہنے نا، آ پھر ایمان نو چھوڑ دے، محبت نو چھوڑ دے۔ اللہ کو اللہ اللہ انہوں کی ظالم نو پتا ایمان دی لذت کی ہویا کر دی ہے، اسلام دی چاہت تے پیار کی ہویا کردا ہے۔ او دنیا دے اندر زندگی گزارن والے ہو، ایمان دی، اسلام دی، اور ایسے طرح حضرات قرآن دی اگر کسی نے قیمت پوچھنی ہے، قدر معلوم کرنی ہے، شان تے عظمت دا پوچھنا ہے، اللہ دے پاک پیغمبر دے پاک صحابہ دی جماعت دے کلو پوچھیا جائے، ایویں نہیں اللہ نے دنیا تے اعلان کر چھوڑے لقد رضی اللہ عن المؤمنین، اور میں مومنہ تے راضی ہو گیا مال، اور دنیا والے ہو انہاں مومنہ تو مراد کیرے لوگ نہیں، اللہ دے پاک پیغمبر دے پاک صحابہ نے، آقا علیہ الصلوۃ والسلام دے پاک صحابہ دی جماعت نا، انہاں جماعت دے اوتے اللہ نے دنیا دے راضی ہون دے اعلان کیتے، قد رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ انہاں تے راضی ہے، اے اللہ دی ذات راضی نہیں، اس واسطے اللہ دی ذات نے اعلان کیتے، انہاں دا ایمان اللہ نو بڑا پیارا لگیا، اللہ نے نال ہی معیار بنا چھوڑیا وے، او کائنات والے ہو، وَإِنْ آمَنُوا
بمثل ما عملتم به فقد اهتدوا. ایمان لے کر کے آؤ گے, زندگی گزار کر کے آؤ گے, اپنی زندگی دے لیل و نہار مکمل کر کے آؤ گے, اپنی زندگی دے سامانوں پوریاں کر کے آؤ گے. اگر پورے کیتے میرے پاک پیغمبر دے صحابہ ورگے, اگر راتاں گزاریاں سونے پاک پیغمبر دے صحابہ ورگیاں, اگر قرآن نو سمجھیا, اگر دین نو سمجھیا, اگر نمازاں نو سمجھیا, صدقے خیرات نو سمجھیا, اینا سارا کچھ کیتا وے اللہ دے پاک پیغمبر دے صحابہ ورگا, اللہ فرماندے نے قبول بھی کران گا, قبول کر کے تو سانو ہدایت والا بھی بناواں گا, ہدایت والا بنا کر کے جنت دا شہزادہ بھی بناواں گا. لیکن یاد رکھ لو اگر میرے صحابہ دے بارے تسی دنیا تے رہ کر کے تانو تشریح کرو گے نا, میرے صحابہ دے بارے بکواس کرو گے نا, میرے صحابہ نو بے وقوف آکھو گے, میرے صحابہ تے کوئی بھی بات کرو گے, اللہ فرماندے نے تسا خود ہوو گے. اگر ایمان تو خارج صحابہ نو آکھو گے, صحابہ ایمان تو خارج نہیں نے, تسا ایمان تو خارج ہو جاؤ گے. اگر صحابہ نو بے وقوف آکھو گے, او کائنات والے خود بے وقوف ہوو گے. اگر میرے صحابہ دے ایمان تے شک کرو گے, میرے صحابہ دے ایمان تے شک کرن والا اللہ فرماندے نے میں ذلیل کراں گا, رسوا کراں گا. لیکن اپنے صحابہ دی شان دے اندر آنچ نہیں آن دیواں گا. چھوٹا جہا صحابی زید بن ارقم عمر بڑی مشکل دے نال 6-7 سال نال اللہ مال کے کائنات نے دی عزت دی خاطر, انہاں دی عزت دے دفاع دی خاطر, جس وقت جھوٹ دا الزام لگیا وے عبداللہ بن ابی دی طرف, اللہ دے پاک پیغمبر ڈانٹن لگے نے زید بن ارقم نو. اللہ سونے نے جبریل نو آسماناں تو بھیج چھوڑیا وے, او جا جبریل جلدی دے نال چلے جاؤ, جلدی دے نال پہنچا اس جگہ تے پہنچ جاؤ جتے میرے چھوٹے جے صحابی دی عزت دی آنچ لگن لگی ہے. پہنچ جا تالے میں نہ جامی سورہ منافقون لے جاؤ, ساری دی ساری منافقون صورت لے کر کے پہنچ جاؤ, جا کر کے اللہ دے پاک پیغمبر نو بات دس دینا عبداللہ بن ابی منافق جھوٹا انسان ہے, زید بن ارقم سچا انسان ہے. اللہ کو اللہ اللہ سجدہ عائشہ ماں صدیقہ عائشہ, کون عائشہ طیبہ عائشہ, طاہرہ عائشہ, محدثہ عالمہ فقیہہ عائشہ, انہاں دی شان دے اندر جس وقت گستاخی ہوئی ہے نا, انہاں دی عزت دے تے جدوں آنچ آن لگی ہے نا, اللہ مال کے کائنات نے آسماناں تو قرآن بھیجیا, قرآن دے اندر اللہ سونے نے عائشہ دی عزت دے اعلان کیتے. حضرات ویکھنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انہاں دی شان دی باری آئی ہے, اللہ سونے نے قرآن نو بھیجے نا, کیڑے کیڑے صحابی دیا باتاں کرتے چلا جاوا, ہر صحابی دے بارے اللہ سونے نے جنت اعلان کر چھوڑے نے نا. اللہ کو اللہ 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 دے پاک پیغمبر دے پاک صحابی بلال رضی اللہ تعالی عنہ امیہ کہہ رہے تیرے نال انجی کیتا جائے گا حتی تموت, جد تک تینوں موت نہیں آ جائے گی, او تکفر بمحمد, یا پھر محمد نو چھوڑ نہیں دے گا. اللہ کو اللہ اللہ سیدنا بلال تے ظلم ہو رہے نے, بلال رضی اللہ تعالیٰ عنہ نو ماریا جا رہے اور تانے دیتے جا رہے نے, او تینوں پتہ نہیں تینوں میں کھلایا پلایا, تیرا میں اس طرح ساری پرورش کرتا رہا, سب کچھ تیرا میں کیتا, اور تو میں نو پوچھیاں بغیر ہی اندا کلمہ پڑھ لیا ہے, میں نو پوچھیاں بغیر ہی اس رب نو مان لیا ہی, اینو جد تک نہیں انکار کرے گا مارا ہی کھاندا چلا جائے گا. اللہ کو اللہ اللہ بلال رضی اللہ کو تعالیٰ سب کچھ برداشت کیتی جا رہے نہیں. ظالم کی کہندا وے کہندا امیہ تینو مل لے آیا میں, تیرے نکمے تائی اناج کھوایا میں, پڑھ لیے کلمہ آج پتائے پایا میں. حضرت بلال اگو آؤ پکار دا, نام محمد والا کال جے ٹھار دا, کہندا امیہ سن لے بلال سہاریا, چھڑ دے کلمہ بچ جاؤ تو پیاریا, چھوڑ محمد تائی بچ جا سہاریا, پوچھ لے بتاں تائی
اللہ کو اللہ اللہ سیدنا بلال نو ماریا جا رہے نا بلال تے ظلم و زیادتی دیاں انتہا کی تیاں جا رہی ہیں نا اس ظالم نے بہت زیادہ ظلم کی تیرے نا کہندہ بلال ہوئے او جان ہزار جے پاک محمد او تو سٹا میں وار جے او کر لو ظالم تو سا جو کرنی ہے کار جے ہرگز نہ چھڈا کلمہ نبی سرکار دا نام محمد والا کال جے ٹھار دا اللہ کو اللہ اللہ جناب بلال نو ماریا جا رہے کٹیا جا رہے اللہ دے پاک پیغمبر دے پاک صحابی تے بڑے بڑے ظلم ہو رہے اللہ دے پاک پیغمبر دے پاک صحابی سیدنا بلال حبشی نو جیمے جیمے ماردا جا رہے اوے اوے او عہد بولدا جا رہے عہد دا معنی ہے بولو عہد دا معنی کی ہے ایک کی معنی ہے لگدا ستے پہ جے وہ عہد دا معنی کی ہے ایک بلال نو جیویں مار رہے نے بلال رضی اللہ تعالیٰ عنہ اویں عہد دیاں آوازاں دے رہے نے اللہ آسمان والے نو حضرات پکار رہے ہیں اللہ دی ذات تو علاوہ کوئی ذات نہیں ہے اے لات بنات عزا حبل دیویاں سرکارہ جو کچھ بھی ہیں سب فراد ہے کوئی کرنی والا نہیں ہے اگر کوئی کرن والی ذات ہے سونے اللہ دی ذات ہے حضرات سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی مات تے ڈولے نہیں ذرا نہیں حضرات ڈولے ذرا نہیں جگم ٹگم گرائے ذرا بھی نہیں سیدنا بلال رضی اللہ تعالیٰ نے ہچکچائے ذرا آہٹ نہیں آن دیتی ذرا بھی آنچ نہیں آن دیتی ایمان کے سب کچھ برداشت کر دے گئے سیدنا بلال رضی اللہ تعالیٰ نے انہاں ساریاں مارا نو کھاتا ہے مکے دیا گلیاں دے اندر سیدنا بلال حبشی نو حضرات اوباش لڑکیاں دے ہاتھ دے اندر رسیاں دے کر کے سیدنا بلال رضی اللہ تعالیٰ دے قدمہ دے نال انہوں نے بن کر کے مکے دیاں گلیاں دے اندر چکے لگائے جا رہے ہیں بلال رضی اللہ تعالیٰ عنہ عہد دیا صداواں لگا رہے ہیں اللہ دے پاک پیغمبر دے پاک صحابی سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کولو گزر دینے بیک دینے نا بلال تے بڑیاں زیادتیاں کیتی جا رہے ہیں نا بلال دے امیہ نے تے ظلم دیاں انتہاماں کیتیاں نے نا کہندے نے یار بلال تو کل میں نو آخری آہستہ بول لیا کرنا نہ اچھی آواز دینال بولیا کل اے نہ ہوئے کدرے ظالم تینو جانو نہ مار دے وے سیدنا بلال کہن لگے ابو بکر انجدہ سبق مینو نہ دینا آج تے کلمے پرندے مزے آ رہے نا آج تے کلمے نو دورا مندیاں لذتا آ رہی ہیں نا انجدہ سبق آج مینو نہ دے بھی نا اللہ کو اللہ اللہ ظالم مارتا جا رہے تپ دیاں ریتاں تے لٹائی جا رہے اوے اگل دیاں انگاریاں تے لٹا رہا وے بلال عہد کہہ رہے نا بلال کلمہ پڑھی جا رہے نا سیدنا ابو بکر صدیق بڑے پریشانی دی حالت اندر آقا علیہ الصلوۃ والسلام دی خدمت اندر آ گئے سونیو بلال تے بڑیاں زیادتیاں ہو رہی ہیں نا بلال تے بڑیاں بڑے ظلم ہو رہے نے نا میرے واسطے دعا کرو اللہ سونا مینوں توفیق دے وے میں توفیق مل جاوے میں بلال نو آزاد کر دے وا آزاد کروا کے پھر وقف کر چھوڑانا اللہ کو اللہ اللہ آقا علیہ السلام فرماندے نے ابو بکر میں دعا بھی کراں گا نال میرا بھی حصہ شامل کر لوینا اسا بلال نو آزادیاں دلوانیاں نہیں اللہ کو اللہ اللہ مسلمانوں بلال آزاد ہو گئے امیہ دے ظلمہ تو آزاد ہو گئے آزاد ہو کر کے سیدنا ابو بکر صدیق رہی انہوں نے وقف کر چھوڑے ہیں نا اللہ کو اللہ اللہ میں بات کرنا مقصد ہے کہ صحابی تا تذکرہ کریے نا او کیرے صحابی دی ایمان دی داستان لے کر کے آئیے نا سیدنا صہیب رومی دیاں باتاں سننا چاہتے ہو نا او کیرے صحابی دا تذکرہ کریے او کنہ نے کیڑیاں ماراں کھا دیا نے نا او کیرے سولیاں تے لٹکائے گے نا کنہ دے جسماں دے ٹکڑے کر دیتے نا کنہ نو کرو بے کر دیتا گیا ہے نا او کنہ دا سارا مال سب کچھ قربان ہو گیا ہے نا بیوی بچیاں نو بھی قربان کر چھوڑے ہے نا علاقے محلے نو بھی قربان کر چھوڑے ہے نا اے میں نہیں اللہ دی ذات نے میں یار بنایا فَإِنْ آمَنُوا
بمثل ما آمنتم به فقد اهتدوا. ہدایت پانا چاہتے ہو, ہدایت یافتہ بننا چاہتے ہو, ہدایت دی لین تے آنا چاہتے ہو نا, جنتی بننا چاہتے ہو نا, میرے کولو حوض کوثر تے پانی پینا چاہتے ہو نا, اگر سونے محبوب پیغمبر دے کول جنت دے اندر انہاں دی رفاقت چاہتے ہو نا, جنتی شہزادے بننا چاہتے ہو نا, قبر اندر سکون چاہتے ہو, دنیا اندر عزت چاہتے ہو نا, اللہ فرماندے نے آؤ میرے صحابہ بلا جاؤ, میرے صحابہ دی زندگیاں ورگیاں زندگیاں بنا کے بھی کھا دیو, دنیا تے عزتاں دے نال بھی مالا مال کر دیاں گا, صحابہ ورگیاں زندگیاں گزارو گے, موت بھی نیک عطا کر دیاں گا, چنگیاں موتاں بھی آ جان گیاں نا, صحابہ دے ایمان تے ایمان لے کر کے آؤ گے, انہاں ورگی زندگی گزارو گے, اللہ فرماندے نے قبر دے اندر تساں آؤ گے, قبر نو تا حد نگاہ وسیع کر دیاں گا, قبر دے اندر جنت دی طرف دروازے کھولاں گا, جنتی لباس پہناواں گا, جنتی بسترے بچھواواں گا, اللہ فرماندے نے جدوں معاشر دا میدان ہوئے گا, صحابہ دی جماعت دے نال جنت دا داخلہ بھی عطا کر دیاں گا, فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. ہدایت یافتہ بننا چاہتے ہو, صحابہ دی زندگی نو اپنا لو نا, اللہ کو اللہ اللہ نہ من مانیاں کریا کر, نہ اپنے آپ نو سمجھیا کر, نہ اپنے آپ اندر آ کر کے زندگی نو ضائع کریا کر. اے زندگی بڑی قیمتی ہو لیکن نال نال بے وفا بھی بڑی ہو نا, پتہ کوئی نہیں زندگی دی شام کدو ہو جائے نا. آقا علیہ السلام نے فرمایا صحت نو غنیمت جان لو نا, وقت نو غنیمت جان لو نا, انہاں نو غنیمت سمجھ دیا ہویا ضائع نہ کریو نا, کدے بھی ضائع نہ کرو, اس وقت تو اس صحت تو فائدہ اٹھا دیا ہویا, صحابہ دے ایمان ورگا ایمان بنا لو, اللہ سونا راضی ہو جائے گا, دنیا تے بھی عزت عطا کرے گا, قیامت نو بھی عزت عطا کرے گا. چاہتے ہو کہ تھے دنیا تے موت آئے تے جنت دے دروازے کھولے جان, کیوں جی لگدا ہے نیند آئی, وہ دل کرتا ہے کہ صحابہ دا ساتھ جنت دے اندر مل جائے, اللہ دے پاک پیغمبر ہون, صحابہ دے ہاتھ دے وچ آب خورے ہون, اساں نو پکلاندے ہون, اساں پیندے ہوئیے, اللہ دے پاک پیغمبر پلاندے ہون. اگر اے دل ہے پھر نمازی بن جاؤ, نماز تو بنا حال کوئی نہیں ہے, نماز نو کدے بھی معمولی نہ سمجھو کہ نماز پڑھ لی ہے ٹھیک ہے, نہیں پڑھی ٹھیک ہے, نہیں, نماز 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 ہے, آخری ویلے دی آخری وصیت اللہ دے پاک پیغمبر دی ہے, الصلاۃ الصلاۃ الصلاۃ. وہ لوگوں نماز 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 کا خیال کریا جے. اللہ دے پاک پیغمبر نے فرمایا مسلمان تے کافر دے درمیان فرق ہے تے نماز دا فرق ہے. اگر نماز نہیں پڑھتا کائنات اندر جو مرضی کر جائے, حج کر لے, عمرے کر لے, زکات دے دے, روزے رکھ لے, قرآن پڑھتا ہی چلا جائے, نمازی نہیں, نماز نہیں پڑھتا, فسدت سائر عمل ہی, اللہ سارے عمل ضائع کر دیں گے. اگر سب کچھ قبول کرانا چاہنے ہاں اول درجے دی نماز ہے, سب تو پہلا سوال نماز ہے, نمازی بن جاؤ. اللہ دے حضور دعا ہے اللہ 5 ویلے دی پکی سچی نماز دی توفیق عطا فرمائے, ایسی نماز جی اللہ دے پاک پیغمبر دی نماز صحابہ نے بیان کیتی ہے, اور اللہ صحابہ دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ.